نصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ صدق اللہ مولانا العظیم۔ درود پاک با آواز بلند، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکا و اصحابکا یا سیدی یا حبیب اللہ، قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ۔ طلوع شمس و قمر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں، ہر ایک شام و سحر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ سفر کا آغاز جب کروں میں، میرے لبوں پر ہو نام تیرا، پلٹ کر آؤں تو گھر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ خدا کی بھیجی کتاب تو ہے، میرا تو سارا نصاب تو ہے، حصول علم و ہنر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ ہے رونق کائنات تجھ سے، ہرا ہے نخل حیات تجھ سے، شجر پہ برگ و ثمر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ میں اپنے بچوں میں بیٹھ کر بھی سناؤں بدر و احد کی باتیں، کشاں کشے خیر و شر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ بس ایک حب رسول فخری میں اپنے ورثے میں چھوڑ جاؤں، بس ایک حب رسول فخری میں اپنے ورثے میں چھوڑ جاؤں، اس اختتام سفر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ زینت محفل، حاضرین مسجد، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت دا احسان عظیم کہ جس خالق و مالک نے مینوں اور آپ نوں ربیع الاول شریف دی مقدس ساعتاں اور پھر ربیع الاول شریف دے مقدس ایام وچ جمعہ دا مقدس دن دیکھنا نصیب فرمایا۔ ہر طرف مسلمانہ دے دلاں دے اندر ایک خوشی دا سما ہے، کدرے غریب نے ریڑی سجائی ہے اور کدرے امیر نے اپنی کوٹھی سجائی ہے، کدرے امیر اپنی دولت نو سامنے رکھ کے اہتمام کر رہا ہے کہ میں نے آقا دا میلاد کرنا ہے، اور کدرے غریب اپنی ہمت دے مطابق اہتمام کر رہا ہے کہ میں نے اپنے آقا دا میلاد کرنا ہے۔ ہر طرف اتنی مہنگائی دے باوجود بھی ایک صدا جو ہر سال بلند ہوندی ہے وہ آج بھی ہو رہی ہے کہ خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی۔ اللہ کریم مسلمانان عالم نو صحیح معنیاں دے اندر آقا دا میلاد منا کے اور پھر اس میلاد والے آقا دی سیرت نو اپنان دی توفیق عطا فرمائے۔ ساڑھے ہاں بدقسمتی یہ ہے کہ کچھ لوگ ایسے نے جو صرف سیرت دا جلسہ کرتے نے، اور کچھ ایسے نے جو صرف میلاد دا کرتے نے، اور جو میلاد دے جشن مناندے نے انہاں وچ اکثریت انہاں لوگاں دی ہے جو سیرت تے اور سنت تے عمل نہیں کر رہے، اور جو سیرت تے زور دیندے نے انہاں نو آقا کریم دی آمد دی خوشی ہضم نہیں ہو رہی۔ حالانکہ ایک مسلمان اپنے دل وچ حضور دا عشق بھی رکھدا ہوئے، محبت دا دعویٰ بھی کرے، غلامی دیاں باتاں بھی کرے،
اور پھر دلیل منگے کہ مینوں دلیل دیو کہ میں آقا دی خوشی کرنی ہے کہ نہیں کرنی، تو جس وقت محبت دا دعویٰ کرنے والا دلیل منگتا ہے نا تو ادو واضح پتہ چل جاتا ہے کہ محبت دے دعوے بھی جھوٹا ہے، کیونکہ زمانے دا ایک سادہ جیا اصول ہے کہ محبت دلیلاں دی محتاج نہیں، محبت اپنے طریقے خود دستی ہے کہ شریعت دی حدود وچ رہ کے اساں نے کس طرح معاملات کرنے نہیں۔ بہرحال اللہ کریم نے سانو پھر میلاد شریف دے مقدس ایام دیکھنے نصیب فرمائے، جلوس دیاں بھی تیاریاں نے، گھراں دے اندر، مساجد دے اندر، گلیاں دے اندر، محافل دیاں بھی تیاریاں نے، اور ہر سال جس طرح باقی مہینے گزر جاندے نے، ربیع الاول بھی گزر جائے گا، رمضان دا پورا مہینہ گزر جاتا ہے، لیکن جس مقصد واسطے رمضان آیا سی اسی وہ مقصد پورا نہیں کرتے۔ رمضان وچ سحری دے دسترخوان اور افطاری دے دسترخوان سجان دی فکر ہوندی ہے، حالانکہ رمضان آیا سی کہ تانوں تہجد دے مصلی آباد کرن دی فکر نصیب ہو جائے۔ اسی طرح ربیع الاول ہر سال آندا ہے، ہر سال لکھوں کا روپیہ نہیں، کروڑا نہیں، ارباں روپیہ صرف پاکستان دے اندر محافل میلاد دی سجاوٹ اور مختلف معاملات تے لگا دیتا جاتا ہے، لیکن اتنا کچھ ہون دے باوجود جدوں ربیع الاول گزر جاتا ہے تو پھر نتیجہ دیکھتے ہاں تو مساجد اسی طرح خالی دی خالی نظر آندیاں نے، اسی طرح دیکھتے ہاں کہ لوگ جو گندے لطیفے بیان کرتے سن وہ اسی طرح بیان کر رہے ہیں، جو غیبت کرتے سن وہ اسی طرح کر رہے ہیں، میلاد منا کے لنگر کھا کے بھی ساڑھے اندر کوئی تبدیلی نہ آ سکی۔ تو حضرات گرامی، ہر دفعہ سانو بار بار اس بات کا خیال آنا چاہیے کہ آخر وجہ کیا ہے کہ آقا دا کردار سن کے بھی اسی اپنا نہیں سکے۔ میرے آقا کریم دا کردار کتنا عظیم کردار سی کہ میرے رب کریم نے فرمایا محبوب جو تینوں پتھر مارتے نے، جو تیرا انکار کر رہے نے، ذرا انہاں کول ایک سوال تے کر کہ 40 سال میں زندگی تواڈے اندر گزاری اور میں اللہ دے حکم دے انتظار وچ اعلان نبوت نہ کیتا کہ مالک دسے گا، حکم دے گا تو پھر میں نے اعلان کرنا ہے۔ 40 سالہ اس زندگی وچ میری چڑھدی جوانی بھی تواڈے وچ گزری، میرے جذبات دا دور بھی تواڈے اندر گزریا، میں اپنی جوانی دے لمحات بھی تواڈے اندر گزارے، بچپن تو لے کے 40 سال کی عمر تک میں تواڈے وچ رہیا ہیں۔ مینوں پتھر مارن والیو اتنا دسو میرے کردار تے بھی کوئی آبجیکشن لگا سکتے ہو؟ میرے اخلاق، میرے کردار، میرے دن دے اجالے اور رات دی تنہائی تے بھی کوئی ایسی انگلی اٹھا سکتے ہو کہ تیرا ایک کم ٹھیک نہیں سی؟ دیکھو میرے بزرگوں اور ساتھیوں، تواڈے میرے رسول دا کردار کتنا عظیم کردار ہے، تواڈے میرے رسول دی سیرت کتنی پیاری سیرت ہے۔ صرف ایک بات ہی سمجھ آ جاوے نا کہ 13 سال حضور نے اعلان نبوت تو بعد مکے دے اندر گزارے نے، پتھر مارن والے بھی کہندے سن اس تو بڑا امانت دار کوئی نہیں، جو جان دے ویری سن امانتاں وہ بھی میرے محمد کو نہیں رکھ پاتے سن صلی اللہ تعالی علیہ وسلم۔ تو حضور دا کردار کتنا عظیم سی، اور سانو پھر اللہ رب العزت نے بالکل واضح صراط مستقیم عطا کر دیتی، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اے میرے بندو میں تانوں بنان والا دس رہا ہے کہ تواڈے واسطے بہترین راستہ میرے محبوب دا عطا کردہ راستہ ہے، بہترین کردار میرے محبوب دا عطا کردہ کردار ہے۔ بہترین زندگی گزارنا چاہتے ہو تو بس میرے محبوب دی کاپی کر لو۔ لیکن میلاد منان والے اج سیرت اپنان کولو بہت زیادہ دور ہو چکے نے۔ اللہ کریم مینوں اور آپ نو جس طرح میلاد منان دی توفیق عطا فرمائی، اسی طرح سیرت اپنان دی بھی، اور پھر جس مقصد واسطے سانو پیدا کیتا گیا ہے وہ مقصد پورا کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن کریم میں اللہ رب العزت نے ایک جگہ تے ارشاد فرمایا واللہ ورسولہ احق ان یردوہ، اللہ فرماتا ہے کہ اللہ اور اس دے رسول دا حق ہے کہ اس نو راضی کیتا جائے، اللہ اور اس دے رسول دا حق ہے کہ اس نو راضی کیتا جائے۔
اللہ بھی راضی ہوئے، اللہ دا رسول بھی راضی ہوئے، یعنی اے بندو تساں نے معاملات زندگی ادا کردیاں چودھری دی رضا دا خیال نہیں کرنا، مصطفیٰ اور خدا دی رضا دا خیال کرنا ہے۔ تساں نے حاکم وقت دی رضا دا خیال نہیں کرنا، یہ نہیں سوچنا کہ بادشاہ کس طرح راضی ہوئے گا، یہ سوچنا ہے کہ خدا کس طرح راضی ہوئے گا۔ میں اور آپ زندگی دے اندر ذرا دیکھیے کہ کیا کدی ایک قدم اٹھان تو پہلے بھی سوچیا ہے کہ اس قدم دے نال میرا اللہ میرے آقا کریم ساڈے تو راضی ہون گے یا ناراض ہون گے؟ حضرت شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ آپ نا جنگل دے اندر پھردیاں عبادات دے سلسلے وچ ریاضت دے سلسلے وچ کافی دن گزر گئے سن، کھان واسطے کوئی چیز نہیں سی ملی، بہت دنوں تو بعد ایک خربوزہ ملیا، بہت خوش ہوئے کہ آج کھان واسطے اچھی اور مٹھی چیز مل گئی ہے، لیکن آپ نے وہ خربوزہ نہیں کھاتا۔ وجہ کی سی کہ آپ نو اس دے کٹن دا سنت دا طریقہ معلوم نہیں سی ہو سکیا کہ اس خربوزے نو کٹنا حضور کی سنت کس طرح ہے۔ اتنا تو پتا چل گیا کہ حضور نے خربوزہ تناول فرمایا ہے، لیکن اتنا پتا نہ چل سکیا کہ چھری اوپر تو نیچے لے کے آئے نے یا نیچے تو اوپر لے کے آئے نے یا دائیں بائیں چھری چلائی ہے۔ تو آپ نے شدید فاقہ دے باوجود اس خربوزے نو پھینک کے کیا کہ جس نو کٹن وچ بھی محبوب دے طریقے تے عمل نہ ہوئے اس نو کھانا بھی نہیں چاہیدا۔ اس حد تک حضور دی اتباع کرنی چاہیدی ہے، اس حد تک نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بات مننی چاہیدی ہے۔ مسجد نبوی دے اندر دو صحابی بیٹھے نے، ایک غریب ہے ایک امیر ہے۔ غریب صحابی نے کچھ عرصہ پہلے امیر اپنے پیر بھائی کو کچھ قرضہ لیا سی، لیکن جو وقت مقرر سی کہ فلاں تاریخ مل جائے گا، غریب کو انتظام نہ ہو سکیا تو اس وقت دے نہ سکیا۔ یہ جاندے نے تو کسی نہ کسی طریقے وہ بچ جاندے نے، ملاقات نہیں ہوندی۔ غریب کو جدوں جیب خالی ہوگے نا تو پھر انہوں راستے کا بھی انتخاب کرنا پہندا ہے۔ اس راستے تے اگر جدا قرض دینا ہے وہ مل گیا تو شرمندگی بڑی ہوئے گی، جس کو لو پیسہ لیا ہے میں دے نہیں سکیا تو کی بنے گا اگر لوگاں دے سامنے اس نے پوچھ لیا۔ تو آج مسجد نبوی دے اندر دونوں ایک دوسرے دے آمنے سامنے آ گئے، حضور اپنے حجرہ دے اندر تشریف فرمانے تو ایک نے مطالبہ کیتا کہ میرے پیسے دے ورنہ میں تینوں نہیں جان دیاں گا آج۔ تو اس نے کیا کہ تینوں پتہ ہے نا تو جنہاں دا کلمہ پڑھنا ہے میں بھی انہاں دا کلمہ پڑھنا ہے۔ جھوٹ بولنا تے سانو نبی نے ویسے چھڑا دیتا ہے، زبان تے صرف سچ ہی سچ آندا ہے۔ میں مسجد بیٹھ کے کہہ رہا ہے کہ میرے کول اتنی اس وقت ہمت نہیں کہ پیسہ دے سکاں، اگر ہوندا تو میں تیرے کہن دے بغیر ہی دے دیتا۔ باتاں اونچیاں ہوئیاں، حضور تک آواز پہنچی، میرے آقا حجرے تو باہر تشریف لے آئے۔ جدوں سارا مسئلہ سنیا کہ اس نے پیسے دیتے سن اس نے لے سن، ہن واپسی دی ہمت نہیں کہ سارے پیسے دے سکن، تو میرے آقا کریم نے جس صحابی نے پیسے دیتے سن نا انہاں ول اشارہ کیتا، اور کتابہ چاہتا ہے حضور نے ایک ہاتھ دی انگلی نو اس طرح کیتا اور دوسرے ہاتھ دی انگلی نو اس انگلی دے درمیان وچ رکھ کے تو حضور نے اس طرح کر دیا۔ یہ مطلب سی کہ ادھے لے لے ادھے معاف کر دے، یہ مطلب سی ادھے لے لے ادھے معاف کر دے۔ تو جدوں حضور نے یہ فرمایا نا اشارہ کر کے ادھے لے لے ادھے معاف کر دے، تو اس نے کھڑی ہو کے عرض کی تھی آقا اس دی بجائے اس طرح کر دیں تو میں سارا ہی معاف کر دینا سی، لیکن میری آقا نے کتنی آسانی پیدا کر دیتی۔ تو نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا حکم اصحاب پیمبر کتنی جلدی مندے نے اور کتنی جلدی انہاں کو ہوندی ہے کہ آقا ارشاد فرمان اور اسی اس پہ عمل کر سکیے۔ نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے کتنے احکامات اج کتاباں پڑھیاں نے اور سانو پتہ بھی نہیں، سانو پتہ بھی ہوتا ہے کہ حضور نے کھانا کس طرح کھانا پسند کیتا ہے، لیکن اسی اس طرح نہیں کھا رہے جس طرح حضور نے کھادا ہے۔ سانو پتہ ہے کہ حضور نے پانی کس طرح پیتا ہے، لیکن جس طرح حضور پیتا ہے آج اسی اس طرح نہیں پی رہے۔ سانو یہ بھی پتہ ہے کہ نبی پاک نے فرمایا جس چیز وچ شبہ ہوئے اس نو کھانا چھوڑ دیو۔
لیکن اج ہر شعبے والی چیز اسی کھا رہے ہاں. جس ملک دے اندر پٹرول پمپ تے موٹر دے جی ٹی روڈ تے بڑی بڑی دکاناں تے نام بدل کے شراب بھی بک رہی ہوئے اور اتنے لوگ لے کے پی رہے ہون, تو پھر کیا مزاج رہ جاندہ ہے اس قوم دا جو قوم نبی دے ایک ایک حکم دے مخالفت کر رہی ہوئے. اور میرا اللہ قرآن پاک وچ فرماندا ہے جو میری اور میرے محبوب دی مخالفت کردے نے میں انہاں نو ذلیل کر کے رکھ دیندا ہاں. ذلت انہاں دا مقدر بڑھ جاندی ہے. آج مسلمان ذلت دی گہرائیاں وچ کیوں گرے نے, ذرا سوچنا میرے بھائیو. آج ہر جگہ تے تانوں شک دی نظر نال کیوں دیکھیا جاندا ہے؟ دنیا دے کسی ایئرپورٹ تے کسی اور ملک دے باشندے نو اتنا تنگ نہیں کیتا جاندا چیکنگ دے مراحل وچوں جتنا بالخصوص پاک و ہند دے اور بالخصوص پاکستان دے لوگاں نو چیک کیتا جاندا ہے, تنگ کیتا جاندا ہے. بڑے بڑے لوگ ساڈے بعض سیاسی لیڈر بھی ایسے نہیں کہ جو پاکستان دی حکومت نال پہلے جنہاں دا تعلق سی امریکہ دے ایئرپورٹ تے اترے تے کپڑے اتروا کے انہاں نو بھی چیک کیتا گیا. یعنی اسی حضور دے طریقے تو ہٹ کے اتنے بدنام ہو چکے ہاں, اسی ذلت دی اتنی گہرائی وچ گر چکے ہاں. کاش اسی سرکار دا طریقہ نہ چھوڑ دے, کاش اسی سرکار دی سنت نہ چھوڑ دے. اج ساڈے چھوٹے بچے نو گھر دے اندر فلم دکھا کے انڈیا دا کلچر تو دکھایا جا رہا ہے, قرآن پڑھا کے مدینے والے دا کلچر نہیں سکھایا جا رہا, حدیث پڑھا کے حضور دا رہن سہن نہیں سکھایا جا رہا. میرے بھائیو آج بیٹی شادی ہے اور جس گھر دے اندر سیدہ فاطمہ دے نام دی نیاز بھی پکتی ہے اسے گھر وچ بیٹی نو ڈرامے وچ کم کرن والی اداکاراں دی طرح لباس تو پہنایا جا رہا ہے مگر فاطمہ زہرا دی طرح حیا والا لباس نہیں پہنایا جا رہا. آج کتنے لوگ نے کہ جو بڑی عالی شان برانڈ والی دکان تو جا کے کپڑے لیندے نے, جو کپڑا 25 تو 30 ہزار تک ریڈی میڈ سوٹ مل رہا ہے, ظلم یہ ہے کہ وہ دے نال سر ڈھانپن واسطے دوپٹہ نہیں مل رہا, اور اگر دوپٹہ مل بھی رہا ہے تو ایسا مل رہا ہے کہ سر ڈھانپیا نہ ڈھانپیا ایک جیسا ہے, اتنا باریک ہے. فیشن نے سانو تباہ کر دیتا. اسی اپنے آپ نو دنیا نو دکھلان واسطے شریعت کو کتنے دور ہو گئے, اسی اپنی ظاہری بناوٹ دکھان واسطے کتنے دور ہو گئے میرے آقا کو. قرآن کریم نے ارشاد فرمایا مال اور بیٹے یہ دنیا دی زینت نے, مال اور بیٹے یہ دنیا دی زینت نے. اساں بیٹیاں نو زینت بنانا چھڑ دیتا, بیٹیاں نو دکھلان واسطے زینت کرانی شروع کر دیتی. تو سانو اس چیز ول دیکھنا چاہیے ہے کہ اساں نے میلاد منا کے سکھیا کیا ہے, سادہ فائدہ دین کا کیا ہویا ہے. میں اکثر ایک بات عرض کرنا ہے, اللہ کرے آپ نو سمجھ آ جائے. تسی اپنے گھر دی بیٹھک وچ صرف 4 بندیاں دی محفل بھی کر رہے ہو تو ضرور سوچیو کہ میری محفل نال دین نو فائدہ ہوے گا یا نقصان. تو میلاد آیا چلا جائے گا, اگر اس دے اثرات باقی رہے, اگر نمازیاں دیاں صفاں مسجد وچ بڑھ گئیاں, اگر میلاد تو بعد پتہ چلیا کہ کسی لڑکے نے جو گلیاں چ پھر کے اکھاں دی پیاس بجھاندا سی ہن قرآن پڑھ کے تو دل دی پیاس بجھا رہا ہے, تو یقیناً اس کا فائدہ ہوئے گا. آپ توجہ فرماؤ گے, میں نے قرآن کریم دے جو الفاظ تلاوت کیتے نے انہاں دی طرف آپ نو لے کے جانا ہے. پچھلے جمعہ تے مصروفیت دی وجہ تو کیونکہ چاند دے حساب دے تاریخ دیتی سی تو چاند آگے ہو گیا تو میں حاضر نہ ہو سکیا, بیٹا حاضر ہویا سی. میں رات نو لاہور بیان سی اور اج رات نو بھی لاہور ہی بیان ہے, تو صرف جمعہ پڑھان واسطے میں واپس حاضر ہونا ہے. صبح 5 بجے میں راول پنڈی پہنچیا اور جمعہ دے فرض پڑھا کے پھر میں نے نکل جانا ہے. 2 بیان رات نو لاہور نے, تو اس دفعہ آپ دی ملاقات اور حاضری رہ نہ جائے تو میں حاضر ہو گیا. آپ نے توجہ فرمانی ہے, اللہ کریم نے مختلف مقامات تے حضور دی آمد دا تذکرہ فرمایا, اور سب تو بڑی پیاری بات حضور دے ذکر وچ یہ ہے کہ کائنات دا اصول یہ ہے کہ بڑے دی شان چھوٹا بیان کرتا ہے, لیکن حضور دا مقام دیکھو, حضور دی عظمتاں وہ بیان کر رہے ہیں جو اللہ اکبر.
جو سب تو بڑا ہے، جس تو بڑا ہے ہی کوئی نہیں، اپنے محبوب دیاں باتاں وہ بیان فرما رہا ہے، اپنے محبوب دے تذکرے وہ بیان فرما رہا ہے۔ اور دیکھو بھائی، اللہ اپنی مخلوق نو یہ بات سمجھا رہا ہے، میں رب ہو کے، عطا کرن والا ہو کے، داتا ہو کے، مالک ہو کے، پیدا کرن والا ہو کے، اگر میں اپنی مخلوق وچوں ایک عظیم محمد مصطفیٰ دی بات کر رہے ہیں تو تانوں تے جو ملیا میرے نبی دا صدقہ ملیا ہویا ہے، تواڈے تو سانس بھی میرے نبی دے صدقے نے، تواڈا تو وجود بھی میرے نبی دا صدقہ ہے۔ علامہ اشرف علی تھانوی صاحب جو علماء دیوبند حکیم الامت نے، میرا ایک اپنا مزاج ہے، میں کسی دا نام بھی بگاڑ کے لینے دا عادی نہیں ہاں، بلکہ میں کچھ عرصے تو عرض کر رہے ہیں آپ حضرات نو کہ اس وقت قادیانیت کفر پورا اکٹھا ہو چکا ہے اور مسلمانوں نو تباہ کرن دا اور اسلام نو بدنام کرن دا اور اسلام نو ختم کرن دے بڑے خطرناک منصوبے بڑھائے جا چکے نے۔ اس وقت میں پھر ایک بات کہہ رہے ہیں اور میں نو حق بات جدوں آ جاندی ہے تو میں کر دینا ہے، اس بات کو میں بالکل پرواہ نہیں کردا کہ میری تقریر تو بعد فیس بک دے مفتی اس تے کی باتاں کرن گے اور کی کہن گے۔ اتھے تے مزاج ایسا ہے نا کہ اپنے علماء دیاں قربانیاں سامنے رکھ کے انہاں دی تعریف کرو تو جو اس نظریے نال نہیں ملتا وہ پھر کہندا ہے کہ انہیں تے کفر کر دیتا ہے، پتہ نہیں کی کر دیتا ہے۔ تو مزاج بڑے الگ ہو چکے نے، لیکن مجھے ہے حکم اذاں لا الہ الا اللہ۔ اگر اسلام کو مضبوط کرنا ہے تو شیعہ سنی وہابی دیوبندی ایک چھوٹے اختلافات بلا کے ایک پلیٹ فارم تے جمع ہو کے سانو کفر دا مقابلہ کرنا۔ پتہ جی کتنے عرصے تو سانو صرف اس بات تے لڑایا جا رہا ہے کہ 11ویں حلال ہے یا حرام، کتنے مناظرے ہوئے اس بات کہ 11ویں حلال ہے یا حرام ہے، سانو کتنی باتاں تے لڑایا جا رہا ہے۔ اور کدی اساں سوچیا کہ یہ باتاں کیا کچھ بہت بڑیاں باتاں سن؟ کیا اس بات تے مناظرے نہیں ہوئے ساڈے ملک وچ کہ انگوٹھے چوم کی اکھاں تے لانا جائز ہے یا ناجائز؟ میلاد منان تے مناظرے ہوئے کہ میلاد منانا جائز ہے کہ ناجائز ہے؟ یا رسول اللہ کہن تے مناظرے ہوئے کہ نبی نو پکارنا جائز ہے کہ ناجائز ہے؟ یعنی چھوٹی چھوٹی باتاں تے سانو لڑایا گیا، پیچھے کفر دی طاقت ہوندی ہے۔ اور ہن تے اتنا بڑا معاملہ اور اتنی بڑی چال کفر نے چلی ہے کہ جنہاں نے ساڈے تک دین پہنچایا ہے اور موجودہ دور وچ جنہاں دیاں قربانیاں سن مسلک واسطے، ہن ایسے چھوٹے چھوٹے بلونگلے تیار کیتے گئے کہ جو فیس بک تے بیٹھ کے انہاں تے کیچڑ اچھال رہے ہیں اور انہاں دے مقتدی بڑے بڑے علماء دے خلاف زباناں استعمال کر رہے ہیں۔ تو خدا را انہاں چیزاں تو باہر نکلو۔ تفصیل نہیں کہ میں عرض کروں، حضور ضیاء الامت پیر محمد کرم شاہ الازری نے اس ملک دے باسیاں نو قرآن و حدیث دا جو پیغام دیتا، جو مدارس دا جال پھیلایا، جو علماء تیار کیتے، جو دین دی خدمت کی، لیکن بڑی افسوس نال کہنا پیندا ہے کہ انہاں تے بھی کفر دے فتوے لے۔ حضرت مولانا شاہ احمد نورانی جیسی شخصیت میں کہنا ہے سورج لے کے بھی ڈھونڈو، اتنا پاکیزہ شخصیت کہ جس ماحول وچ وہ رہ کے گئے نے، بڑے بڑے سیاسیاں دیاں چادراں داغدار سن، لیکن انہاں دی سیاست دی چادر بھی بڑی ستھری سی، دین واسطے بڑی محنت کی تھی۔ حضرت مولانا عبد الستار خان نیازی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں کہ میں اور مولانا نورانی افریقہ دے ممالک وچ اسی جدوں گئے تو ایک قبیلے دے قریب تو گزر رہے ساں، تو انہاں نے صرف مولانا نیازی اور مولانا عبدالستار نیازی اور شاہ احمد نورانی نو دیکھیا تے قبیلے دے سارے لوگاں نے کلمہ پڑھ، جنہاں دا وجود اسلام واسطے اتنا فائدہ مند سی، انہاں دے کردار تے بھی انگلیاں اٹھائیاں۔ اج دیکھ لو علامہ پیر سید حسین الدین شاہ صاحب دے جنازے تے عجیب قسم دیاں بحثاں ہونی، بھئی کیا یہ حق ہے چھوٹے لوگاں دا کہ وہ فیس بک تے ایسیاں بحثاں کرن؟ میں کئی دفعہ تانوں جمعے تے بھی کہہ بیٹھا ہے، تقریراں وچ بھی میں کہہ بیٹھا ہے کہ خاصاں دی گل عامہ اگے نہیں مناسب ہے۔ جو مسائل خالص علماء دے نے وہ صرف علماء دی مجالس وچ ہونے چاہیے۔
حضرت پیر سید عرفان شاہ صاحب مشہدی کچھ باتاں تے نظریاتی اختلاف ہے، لیکن جو تواڈے نظریے دے مطابق نہیں ہوندا نا، تسی انہوں پیر کی، مسلمان کی، سید بھی منن واسطے تیار۔ جو لوگ کچھ عرصہ پہلے گولڈا شریف دے مشائخ دے گن گاندے سن، اج وہ انہاں دے خلاف پوسٹاں لگا رہے ہیں، کیوں کہ ہن انہاں جو عقیدہ بیان کیتا ہے وہ انہاں دے نظریے دا۔ لیکن کیا کبھی سوچیا کہ ایک عالم دین کتنی محنت نال تیار ہوندا ہے؟ اور جس دور میں اسی رہ رہے ہیں، جو علماء گزر گئے نے، ہن انہاں دے جوڑ دا بندہ سانوں نہیں ملے گا۔ ڈاکٹر آصف اشرف جلالی جیسا ہیرا بندہ آسان نے ضائع کر دیا۔ کدی کدی نا سوچیا کرو کہ علماء نے کتنیاں محنتاں کر کے یہ ہیرے تراشے سن، کتنیاں راتاں جاگ کے تے انہاں نے مطالعہ کیتا۔ اور ڈاکٹر جلالی صاحب دے متعلق تو کسی دانشور دا ایک جملہ میں نے پڑھیا، وہ کہندا ہے کہ وہ بندہ جے دے بارے چ کیا جا سکتا ہے کہ میں اتنیاں روٹیاں نہیں کھادیاں جتنیاں کتاباں پڑھی۔ ساری رات جاگ کے جو علماء مطالعہ کرتے ہیں، چھوٹی جی بات ہو گئی اور جناب انہاں تے کفر دے فتوے، تو انہاں تمام چیزاں تو باہر نکلو۔ اپنی علماء نے چلو جنہاں باتاں تے اختلاف ہے یار انہاں نوں چھوڑ دیو، جنہاں تے اتفاق ہے انہاں دی بات کر لو۔ تو ایک درد دل سی میں تواڈے سامنے بیان کر دیتا، اور جو میرے مقتدی نے، جو میرے پیچھے جمعہ پڑھتے ہیں، کیونکہ جمعے دی نماز تے چلو ہفتے ایک باری میرے پیچھے پڑھتے ہو نا، تو تہاڈا میں امام ہاں، چلو نہ بھی منو تے استاد تے میں تہاڈا چلو جمعے دا ہاں، میں دین تہاڈے تک پہنچانا ہے۔ جو میرے مریدین نے انہاں واسطے تے میرا حکم ہے، کیونکہ مرید اگر پیر دا حکم نہیں منے گا تے پھر وہ سلسلہ ارادت جو ختم ہو جائے گا۔ اور مقتدی واسطے بھی ضروری ہے کہ اپنے امام دا حکم منے۔ میرے بھائیوں میں ہاتھ جوڑ کے عرض کرنا ہے کہ کسی بھی سنی عالم دین دے متعلق اگر کسی دی پوسٹ ویکھو تو نیچے اپنے کومنٹس نہ کرو۔ تانوں نہیں پتا کہ کون صحیح ہے کون غلط ہے، تواڈے کول دین دا اتنا علم نہیں، کدھر علماء دی توہین کر کے تسی اپنا ایمان خطرے چ نہ پا دے، تسی اپنا ایمان خطرے چ نہ پاتے بھی ہو۔ ایک بزرگ فرماندے نے جو علماء دے خلاف زبان درازی کرتا ہے قبر وچ کدی بھی دا چہرہ قبلے دی طرف نہیں رہ سکتا۔ اور ایک بزرگ فرماندے نے جاؤ جا کے ایسے لوگاں دیاں قبراں پٹ کے دیکھ لو، اگر قبلے دی طرف چہرہ ہویا تو میرا گریبان پکڑ۔ تو کوئی بھی عالم دین جس دا اہل سنت دے نال تعلق ہے، چھوٹے جو مسائل نے علماء آپس میں حل کر لیں، تہاڈا ہی کام نہیں۔ یارو میں انہاں لوگاں نوں جنہاں نوں کلمہ پڑھنا بھی شاید سیدھا نہ آندا ہوئے نا، وہ بھی علماء دے خلاف جدوں پوسٹ آندی ہے تے نیچے کومنٹس وچ گالیاں لکھ رہے ہو۔ پتہ کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی حدیث روایت وچ ضعیف ہے، فضائل وچ ضعیف روایت قابل قبول ہے، راوی کیونکہ ضعیف نے، لیکن فضائل وچ ضعیف روایت قابل قبول ہے۔ حضور فرماندے نے جو عالم دے ہاتھ وچ ہاتھ پا کے سلام لیندا ہے نا، انہیں گویا میں محمد نال سلام لیا۔ آقا فرماندے نے جو عالم نو گالی دیندا ہے انہیں مینوں گالی دتی۔ میرے آقا فرماندے نے جو عالم دی عزت کردا ہے انہیں میری عزت کیتی ہے، جنہیں میری عزت کیتی ہے انہیں خدا دی عزت کی۔ تو خیر ایک اسی بڑے نازک جے دور چوں گزر رہے ہیں، شاید وہ دور آ گیا جہدے بارے حضور نے فرمایا سی کہ بندہ صبح مومن ہوئے گا تو شامی کافر ہو جائے۔ اور پھر یہ بھی بات میں عرض کر دیا، خدا را میں پھر حکمن کہہ رہے ہیں کہ نہ ہی فیس بک تے کسی بھی سنی عالم دین دے متعلق غلط کومنٹس دیو، نہ ایسی پوسٹ نو شیئر کرو، نہ ایسی پوسٹ نو لائک کرو، اور اس تو بعد کسی جگہ تے بیٹھ کے بھی علماء دے خلاف زبان درازی نہ کرو۔ جس مسئلے نو علماء جانتے نے تسی نہیں جانتے۔
یہ میاں محمد بخش علیہ رحمہ نے نا پوری زندگی دا نچوڑ نکالیا ہے، پوری تاریخ اپنے تو پہلے پڑھ کے نچوڑ نکالیا ہے، خاصاں دی گل آما اگے نہیں مناسب کر، اور اگر خاص دی گل آما آگے کر دیتی جائے تو میاں صاحب نے دلیل دیتی، مٹھی کھیر پکا محمد کتیاں آگے تک۔ ہن جنہوں ایک مسئلے دی نوعیت دا پتہ ہی نہیں، جدوں وہ بحث کرے گا، ساڈا ملک تو ایسا مفتیاں دا ملک ہے نا، تسی کسی مزدور کو بیٹھ کے طلاق دی بات کرو تو اتھے وہ بھی اپنا مشورہ دے، موچی کو بیٹھو تو وہ بھی طلاق دے مسائل دستا ہوگے گا، یعنی اتھے مولویاں دی ضرورت نہیں۔ تو ایک درد دل تواڈے سامنے رکھے، خدا دا واسطہ ہے، ایک تو بات یاد رکھو کہ اگر کوئی سید ہے اور اس کا کوئی چھوٹا موٹا اختلاف ہے تو جب تک سید حد کفر تے نہیں جائے گا اس وقت تک اس دی تعظیم لازم ہے۔ اختلافات رکھو ضرور، اے علماء دے درمیان باتاں رہندیاں، علماء میری آقا فرماندے نے اختلاف امتی رحمت، میری امت دا اختلاف رحمت، لیکن اسی اختلاف اج نہیں کر رہے، مخالفت کر رہے۔ ایک بندہ ڈنڈا پکڑ کے بہ گیا کہ بس جناب جو میری گل منے گا وہی مسلمان رہ سکتا ہے، جو میری نہیں منے گا مسلمان ہی نہیں رہ سکتا۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ پانی دا جو جانور ہے وہ اگر پانی وچ مر بھی جائے تو حلال ہے، پانی دا جانور وہ حلال ہے، اگر انہوں ذبح کرن دے وقت نہیں نہ ملیا، تسی مچھلی نکال دی ہو تو انہوں ذبح نہیں کیتا جاندہ، باقاعدہ وہ سمجھو ایک قسم دی ذبح ہوئی ہوتی ہے، تو پانی دا جانور حلال ہے۔ لیکن اس تے امام اعظم دے مسائل اور نہیں، امام شافعی دے مسائل اور نہیں۔ امام شافعی دے نزدیک کچھ ایسے جانور بھی حلال نے جو امام اعظم دے نزدیک حلال نہیں، جائز نہیں انہوں نے کھانا، لیکن اس کی ان کفر دے تے فتوے نہیں لگن گے۔ جو سمندری علاقے میں جزیریا میں رہتے ہیں انہاں واسطے امام شافعی دا فتویٰ زیادہ بہتر ہے، جنہوں نے اور کوئی چیز نہیں ملتی، اگر ایسا جانور مل گئے تو میرے بھائیوں علماء دا اختلاف رحمت ہو۔ یہ آج کل ہر دوسرے دن کوئی نہ کوئی نئی پوسٹ نکلتی، ہر دوسرے دن کوئی نہ کوئی ایسی علماء، ایسے خطباء کہ جنہاں دے بڑے احسان نے، جنہاں نے سنیت واسطے بڑیاں قربانیاں دتیاں نے، جنہاں دا نام لیاں غیراں دے گھراں دے اندر صفے ماتم وچ جاندا سی، اج چھوٹے چھوٹے لوگ جناب انہاں دا ذکر کر کے گالیاں پہ دے دیں۔ اللہ کریم ہدایت دا نور عطا فرمائے، اللہ اپنے علماء دا ادب اور احترام کرن دی توفیق عطا فرمائے۔ میں گفتگو اگے لے کے پھر تیسری دفعہ کہہ رہا ہوں کہ کسی بھی عالم اہل سنت دے عالم دے خلاف تساں نے پوسٹ لائک بھی نہیں کرنی، شیئر بھی نہیں کرنی، اور نیچے اپنے کومنٹس بھی نہیں دیں۔ اللہ کریم نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین، بے شک اللہ نے مومنہ تے احسان فرمایا۔ مننا ساڑی اردو پنجابی اس زبان وچ اتنی وسعت نہیں جتنی عربی وچ وسعت ہے۔ عربی دے اندر 500 تو زیادہ صرف شیر دے نام، 500 تو زیادہ صرف شیر دے نام، کچھار وچ بیٹھا ہے تے اور نام ہے، جنگل پھردا ہے تے اور نام ہے، شکار دے دیکھ کے تے جدوں پوزیشن لیندا ہے تے اور نام ہے، شکار تے جدوں چپڑا ہے تے اور نام ہے، شکار نو جدوں چیر پھاڑ کے رکھ دیندا ہے تے اور نام ہے۔ اونٹ دے بھی اسی طرح کئی سو نام ہیں۔ عربی زبان بڑی وسیع زبان، تسی دیکھ لو کہ دنیا دی تقریباً ہر زبان وچ واحد ایک ہے اور جمع 2 تو شروع ہوتی ہے، عربی بھی جمع 3 تو شروع ہوتی ہے، عربی وچ 2 تو جمع شروع نہیں ہوتی، واحد ایک ہے، جمع 3 تو ہے، 2 نو تسنیہ کیا جاتا ہے۔ اتنی وسعت اس زبان دی، بعض اہل علم نے لکھیا کہ اپنے خیال وچ کوئی 3 حرف ملا دیو نہ تے عربی دا کوئی نہ کوئی وہ دا معنی نکلا، اتنی وسیع زبان ہے عربی۔ کیوں؟ میری آقا کریم فرماندے نے عربی نال محبت کرو،
حضور کی فرماندے نے عربی نال محبت کرو. ساری تے انگلش نال محبت ہے نا, ڈنگی چبی منہ بدلا کے جنج بھی اساں انگلش ہی بولیں. حضور فرماندے نے عربی نال محبت کرو. تے محبت کیوں کیتی جائے؟ حضور نے 3 وجہ بیان فرمایا. پہلی وجہ ہے کہ تہاڈا نبی عربی. پہلی وجہ یہ ہے کہ جدا کلمہ پڑھتے ہو تہاڈا محبوب عربی ہے. دوسری وجہ یہ ہے کہ جیڑا ہدایت واسطے نصاب آیا ہے وہ قرآن عربی ہے. اور تیسری وجہ حضور فرماندے نے جنتیاں جنت میں جیڑی زبان بولنی ہے وہ بھی عربی ہے. اہل جنت دی زبان بھی عربی, قرآن بھی عربی, اور تہاڈا سلطان بھی عربی ہے. تو میرے آقا فرماندے نے عربی نال اس وجہ تو محبت کرو. وہ یارو جدے نال پیار ہوگے نا دل کرتا ہے وہ دے نال گلاں کریے. وہ دی زبان بڑی میٹھی زبان. تو عربی نال محبت کرو. لیکن اسی کیا عربی نال محبت کرتے؟ ہاں اگر کرتے ہوندے تو چلو بھائی اور کچھ نہیں, لیکن چند عربی دے او شعر ہی تے یاد ہوندے نا کہ جو آقا دی محبت بیان کرتے. اللہ اکبر کبیرہ. تو منا جو اس آیت دے اندر من اللہ, منا کہ اللہ نے احسان فرمایا, اس کا ترجمہ اسی احسان کرتے ہاں, لیکن احسان اردو دا لفظ نہیں عربی دا لفظ. یعنی ساڈے کول منا دا کوئی مناسب معنی ملے ہی نہیں. اردو دے اندر, عربی دے اندر, اردو دے اندر, پنجابی دے اندر, فارسی دے اندر منا دا کوئی مناسب معنی نہ ملیا. تو ادا ترجمہ کرن واسطے عربی دا سہارا لینا. احسان بھی قرآن وچ سورہ رحمان وچ استعمال ہویا ہے, هل جزاء الاحسان الا الاحسان. یہ بھی قرآن دے اندر استعمال ہویا. اہل علم فرماندے نے منا اور احسان وچ زمین آسمان دا فرق. احسان وہ ہوندا ہے کہ جدا بدلہ دتا جا سکے. احسان وہ ہوندا ہے کہ جدا بدلہ دتا جا سکے. لیکن مننا وہ ہوندا ہے کہ جدا بدلہ ہے ہی تسی او دا بدلہ نہیں دے سکتے. اللہ نے او مننا فرمایا, فرمایا میں نے مننا فرمایا, احسان فرمایا علی المؤمنین, ایمان والے. میرے دادا جی بڑی پیاری بات فرماندے سن کہ کوئی آکھے نا میں میلاد نہیں کرتا تو جھگڑا نہیں کرنا, کیونکہ وہ مننا جنہ تے ہویا ہے انہاں وچ شامل نہیں, او دا قصور نہیں. اگر کوئی کہندا ہے نا کہ میں میلاد نہیں کرتا تو جھگڑا نہیں کرنا, کیونکہ انہاں وچ شامل ہی نہیں جنہ تے مننا ہو. خوشی جنوں لبے او دا چہرہ تے دسدا ہے نا مینوں خوشی ملی. میرے بھائیو تانوں نہیں نہ پتا کہ فلاں بندہ کامیاب ہویا کہ نہیں ہویا, چند لمحے بیٹھو نہ او دا چہرہ دسے گا جنوں کوئی نہ کوئی خوشی لگی. تو اللہ فرماندا ہے میں نے احسان فرمایا مومنہ تے اذ بعث فیہم رسولا, کہ انہاں وچ اپنا محبوب مبعوث فرمایا رسول. اور کس شان نال بھیجیا؟ من انفسہم, انہاں وچوں بھیجیا, یتلو علیہم آیاتہ, اور بھیجن دا جو مقصد ہے انہاں وچ پہلا یہ ہے کہ میری آیات پڑھ کے انہاں نو سنائے, وَيُزَكِّيهِمْ, اور انہاں دا تزکیہ فرمائے, وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ, اور انہاں نو کتاب و حکمت دی تعلیم دے وے. وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ, جب تک میرے محبوب نے آ کے انہاں دا تزکیہ نہیں فرمایا, قرآن نہیں دیتا اور انہاں نو تعلیم نہیں دیتی, وہ جہالت دے اندھیریاں میں ڈوبے ہوئے سن. انسان ہو کے بھی انہاں نو انسانیت دا پتہ نہیں سی, انسان ہو کے بھی انہاں دے اندر رحم نہیں سی, جنہاں دی اولاد سی انہاں نو اولاد دی تربیت دا پتہ نہیں سی, اولاد نو ماں باپ دے ادب دا نہیں سی پتہ, جو ایک چلے تے کھاندے سن, ایک پیٹ تو پیدا ہوئے نے, بہن بھائی وچ محبت نہیں سی, باپ تو ہے سی لیکن بیٹی برداشت نہیں سی کر سکدا, امیر دے غلام ہے سن لیکن غلام دے حقوق نہیں سن, اور جنہاں دے گھر
بیویاں موجود سن لیکن بیوی جتی تو بھی زیادہ اس دی اہمیت کم سی، یعنی کچھ بھی انسانیت دے جو معیار سن انہاں کولو لوگ واقف نہیں سن۔ اگر حضور دی آمد تو پہلے تسی اقوام عالم دی تاریخ پڑھ کے دیکھو، اگر وقت ملے تو حضور ضیاء الامت پیر محمد کرم شاہ الازہری علیہ رحمہ آپ دی ضیاء النبی شریف دی پہلی جلد دا مطالعہ کرنا۔ پہلی جلد دے اندر آپ نے لکھیا کہ حضور دی آمد تو پہلے مصر دا کی حال سی، آج جو یورپ ناز کردا ہے انہاں دا کی حال سی، عرب دا کی حال سی، افریقہ دا کی حال سی، ہندوستان دا کی حال سی۔ او یارو ایسیاں جہالتاں سن کہ ہندوؤں دے اندر بھی ایسیاں جہالتاں اس دور دے اندر سن کہ اگر کسی نوجوان لڑکی دا شادی تو چند دنوں بعد بھی خامد فوت ہو گیا ہے تو جدوں اس لڑکی دے خامند نو لکڑیاں تے رکھ کے اگ لگان دی باری آندی سی تو زندہ لڑکی نو دلہن بنا کے اسی لکڑیاں تے بٹھا کے زندہ نو مردے نال جلا دیتا جاتا سی۔ تسی دنیا دے ایسے معاملات نے تاریخ پڑھ کے دیکھو، انسان ہے سی مگر انسانیت نہیں سی۔ بادشاہ وقت مہینے بعد یا 4 مہینے بعد مختلف عرصے تو بعد ایک بہت بڑا فنکشن کرتا سی، اس فنکشن واسطے ایک میدان بنیا ہوندا سی گراؤنڈ ٹائپ، اور ارد گرد بڑی بلند و بالا سیڑھیاں سن اور اگے جنگلہ لگا ہوندا سی، اور انہاں دا شوق کی سی کہ کسی غریب نو چھوڑ کے تو 2-3 شیر چھوڑ دیتے جاتے سن میدان۔ وہ پھر بھوکے شیر جدوں اس غریب بندے دیاں بوٹیاں نوچ دے سن وہ چیخدا سی تو بادشاہاں دا ایک پسندیدہ کھیل۔ جہالت دے اندھیریاں وچ ڈوبے ہوئے سن۔ جو یورپ آج دنیا دے سامنے اپنی سرداری بیان کردا ہے، اپنا عقل مند ہونا بیان کردا ہے، ایک دور ایسا بھی گزریا کہ اتنے 6 مہینے نہانا بھی جرم ہوتا سی۔ عورت نو نہ عزت یورپ نے دیتی، عورت نو نہ عزت امریکہ نے دیتی، عورت نو عزت دنیا دے اس قانون نے نہیں دیتی، عورت نو عزت میرے محمد دے قرآن نے آ کے دیتی ہے، عورت نو مقام میرے مصطفیٰ نے آ کے دیتا ہے۔ عورت نو اگر بیٹی دے روپ وچ لے آندا ہے تو پھر بھی عزت دی جگہ تے بٹھایا ہے، بیوی دے روپ تے لے آندا ہے تو پھر بھی عزت دی جگہ تے لے آیا ہے، جدوں بہن دے روپ وچ عورت آئی ہے تو پھر بھی عزت دیتی ہے، اور جدوں عورت ماں بنی ہے تے محمد نے جنت کھچ کے اودے قدماں تھلے رکھ دیتی ہے تاکہ پتہ چلے کہ بیٹا جنت ادوں پا سکتا ہے جدوں اپنی ماں کی خدمت کرے گا۔ اور یاد رکھو تیری ماں رابعہ بصریہ نہیں پھر بھی تیری جنت ہوئی، اگر وہ اتنی نیک اور پاکیزہ نہیں، تہجد گزار نہیں، لیکن پھر بھی تیری جنت تیرے ماں دے قدم۔ ایک صحابی عرض کر دیا نے یا رسول اللہ میری والدہ آئیاں نے، آقا وہ حالت کفر وچ نہیں، میں حالت اسلام وچ ہاں، تو آقا کیا میں انہاں نو اپنے گھر داخل کر سکتی؟ وہ آئیاں نے تو میں دروازے تے کھڑا کر کے آئیاں تواڈے کولوں پوچھن، تو حضور نے فرمایا جلدی جا دروازہ کھول، اچھی چارپائی بچھا، اتنے اچھا بسترا بٹھا، اپنی والدہ نو اوپر بٹھا، ماں واسطے اچھا کھانا بنا۔ اور میرے بھائیو کفر دی حالت میں ماں آئی ہے اور میرے مصطفیٰ اپنی خادمہ نو اپنی صحابیہ نو حکم دے رہے ہیں پاویں کفر وچ آئی ہے انسان بھی ہے تیری ماں بھی ہے، اور ماں دا ادب کرنے اسلام نے استعداد۔ تو میرے آقا کریم نے تعلیم فرمائی، تربیت فرمائی، وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، حالانکہ تسی یار دی آمد تو پہلے جہالت دے اندھیریاں میں سی، گھراں دے اندر صفے ماتم بچ جاندی سی جدوں تھی جمدی سی، لوگ بیٹی برداشت نہیں سن کر سکتے۔ یہ تے خیر حضور دی آمد تو پہلے دی بات ہے، 3 یا 4 سال ہوئے نے، میاں والی دے اندر ایک پڑھا لکھیا نوجوان مگر بیٹی پیدا ہوئی تھی انہیں پستول نکالیا اور پیدا ہون والی بیٹی کو مار دیتا کہ بیٹی کیوں جائے۔ میں بڑی ذمہ داری نال کہہ رہی ہوں کہ کچھ عرصہ قبل مینوں کسی خاتون نے شاید اسی محلے چ رہندیاں نے یا اتھوں کسی کو نمبر لے کے انہوں نے کال کی اور کیا کہ
حضرت میں امید نال ہاں کوئی تعویذ دیو کہ میرا بیٹا ہی پیدا ہو گئے. تو میں کیا جی یہ اللہ کے ہاتھ میں. کوئی پیر کوئی مولوی کوئی ولی تعویذ دے کے تو پتر نہیں نہ بنا سکتا. جو دینا رب نے دے. یہ اگر کوئی کہندا ہے نا میں پتر بنا لواں گا تو یہ اس کی خام خیالی. ہاں تہجد دے مصلے تے بیٹھ کے دعا کی جا سکتی, اللہ دی بارگاہ وچ التجا کی جا سکتی ہے, ورنہ میں کر لواں گا نہ بھائی. یہ سب کچھ میرا رب ہی کرتا ہے. حضرت غوث اعظم نے دعا کی سی بیڑا تریا تھی اور رب دی قدرت نہ. اگر کسی بزرگ نے مردہ واسطے دعا کی ہے کہ مردہ زندہ ہویا تو وہ رب دی عطا نہ لو. سارے کم میرا رب کرتا. تو اس عورت کی ہچکی بن گئی تو رو کے کہندی ہے مولوی کی گل لے گئی کہ باپ نے قرضے اٹھا کے میری شادی کی, اجے تک وہ قرضے واپس کیا کرتا ہے, لیکن میں امید نہ لا اور مینو خامد اور سس نے کیا کہ دھی پیدا ہو رہی نا تو تینوں نہیں کرتی. یعنی ایک اسلام نو 1400 سال گزر گئے نے, تقریباً سال یا 1.5 سال پہلے دی بات کہ مینو سس نے بھی کیا کہ دھی جمی تے تینوں اتنے نہیں کرتی. وہ جدوں تھوڑا جہا ہچکی بند ہوئی تو میں کیا کہ میری بہن تھوڑا جہا حوصلہ کر. تو ذرا سس کو پوچھی بت تو جمی سی کہ تیری ماں نو گھروں کٹ دیتا گیا سی. اگر کسی گھر دے اندر کسی عورت دی ساس اور ننان نندا جنہوں کیا جاتا ہے دولے دیاں بہناں اگر بیٹی پیدا ہون تے تھوڑے جہا افسردہ ہو جان تو کسے نو تے کہنا چاہیے پہلے اپنے جمن نو پٹو تے پھر انہوں پٹو. پہلے اس بات تے پٹو کہ تہاڈی ماں کیوں جمی, پھر اس بات تے پٹو کہ تسی کیوں جمیاں. اپنا وجود چنگا پیا لگتا ہے, ماں دا وجود چنگا پیا لگتا ہے, اور کسے دی بیٹی پیدا ہو گئی تھی اس تے موت پہ گئی ہے. تو میں ایک بڑا سادہ جہا بندہ سیدھی گل کرنے والا بندہ ہے جنہوں دھی دے جمن تے خوشی نہیں نا ہاتھ جوڑ کے کہنا میلاد نہ منائے. وہ 2 نمبر ہی کر دے. میلاد وہی منا سکتا ہے جنہوں میلاد والے دی تعلیمات نہیں پچھتی. جس طرح بیٹا پیدا ہون تے تیرے گھر وچ خوشی دا سما سی نا, بیٹی پیدا ہون تے بھی اسی طرح سما ہوئے تے سمجھ لویں ہن میں میلاد منا سکتا. تو اساں نے دین نو سمجھنا ہے, اپنے وجود کے اندر داخل کرنا ہے. نبی پاک نے ایک ایک بات سمجھائی. وہ قوم ذرا عرب دی قوم کا حال دیکھی. جانوراں دی ریس شروع ہو گئی. گھوڑیاں نے دوڑنا میدان کے اندر. ایک گھوڑا ہے امیر بندے دا, ایک گھوڑا ہے غریب بندے دا, اور بھی کافی گھوڑے نے. ریس شروع ہو گئی تو غریب دا گھوڑا جت گیا, امیر دا ہار گیا. تلوار نکل آئی, امیر نے نکالی کہ تیرا گھوڑا جتیا. گھوڑے نو بھی مارے, مالک نو بھی قتل کر دیتا. بات قبیلے تک پہنچی تے انہاں نے موقع پا کے انہاں دے قبیلے دے 2-4 بندے قتل کر دیتے. انہاں نے موقع پا کے انہاں دے قبیلے دے 2-4 بندے قتل کر دیتے. 150 سال تک یہی تماشا چلتا رہا. کدی اس قبیلے دے 2-4 بندے مر جاندے نے, کدی اس دے مر جاندے نے. وجہ کی سی؟ ایدہ گھوڑا کیوں جتیا سی؟ اس دا گھوڑا کیوں جتیا سی؟ تالاب دا کنارہ ہے, کچھ لوگ تالاب دے قریب آئے نے, ایک پانی پین لگا تو دوسرے نے کیا پانی نہ پینی, پہلے میں تو پیئے گا تو پانی ناپاک ہو جائے گا. اس نے کیا پہلے میں پیاں گا, میں پہلے آیا. تلوار نکل آئی کہ فیصلہ ہو جائے گا, جو بچے گا وہ پیے گا. ایک نے دوسرے نو مار دیتا, پانی پیتا, بات قبیلے تک پہنچی. پھر اسی طرح خانہ جنگی شروع ہو گئی. کدی انہاں دے مردے نے بدلے چے انہاں دے ماردے نے. 100 سال تک جنگ رہی. حالی کہندا ہے کبھی پانی پینے پلانے پہ جھگڑا, کبھی گھوڑا آگے بڑھانے پہ جھگڑا. پانی پین تے بھی قتل ہو رہے ہیں,
घोड़ा क्यों बड़े है, इससे भी कत्ल हो रहे हैं। माशाअल्लाह दोस्त आ रहे ने, दिल खोल के मस्जिद नाल तावन करो, अल्लाह करीम तुहाडा दिता एक पैसा कबूल फरमाए। तो पानी पहले क्यों पीता है, कत्ल हो रहे हैं। घोड़ा क्यों अगे बढ़े है, कत्ल हो रहे है। बेटी क्यों पैदा हुई है, औरत को जदोकोब किया जा रहा है। गुलाम ने अगर मालिक दी जूती धूप विचों बगैर इजाजत दी उठा के छांव च रखी है तो मालिक मारेगा कि इतनी जुर्रत कि बगैर मेरी इजाजत के तू मेरी जूती नू हाथ लगा देता है। अज भी जो अरब के अंदर रोजगार वास्ते जाते ने ना, अरब अमारात या सऊदीया के अंदर, उन्होंने को पूछ लवो कि जो गरीब पाकिस्तान, हिंदुस्तान, बांग्लादेश के रेगिस्ताना विच इन्हां अरबां दे उठ चुगांदे ने ना, उन्हां दी जिंदगी कितनी सख्त। कई ऐसे लोग अरब विच रह रहे हैं कि कई साल हो गए ने, ना वो कफील आन देंदा है, ना पासपोर्ट देंदा है, ना तनख्वाह देंदा है। इस दौर विच भी ऐसे मामला। तो मैं खैर मैं अर्ज कर रहा सा कि बेटी नू नफरत की निगाह नाल देखिया जाता सी। दो किस्म के कबाइल सन, एक सन के बेटी दफन कर देते सन, दूजे ऐसे कबाइल सन के दफन नहीं सन करते। लेकिन जिस कबीले विच बेटी दफन नहीं सी ना होंदी, उस कबीले के अंदर भी सारी जिंदगी तरस जाती सी बेटी के बाप सीने लगा के मत्थे ते प्यार करते। सवाल ही नहीं सी पैदा होंदा। वो कहता सी कि मैं इस बेटी का बाप हाँ, मैं कभी भी इस बेटी को प्यार नहीं करांगा। किस किस्म के मिजाज सन। लेकिन फिर अल्लाह नू अपने बंदियां ते प्यार है। फिर हजरत आमिना दे वेड़े विच बहार आ, फिर नूरे अजली चमकिया, गायब अंधेरा हो गया, कमली वाला आ गया, था था सवेरा हो गया। और जिन्हां धीआं दफन कीतियां सन ना, जदों उन्हां दे कन विच बात पई ना कि जो धीआं नू प्यार नाल पाल के रुखसत करेगा, अल्लाह उन्हें जन्नत विच मेरा साथी बना दे। हुजूर फरमाते ने जन्नत विच मेरे हमसाए च वो रहेगा जे तू धीआं नाल प्यार करेगा। और देखो मेरे मुस्तफा ने बेटियां नू कितनी इज्जत दे दित्तियां। सिर्फ एक जुमला सुनो, कलेजे ठंड पै जाएगी। हुजूर फरमाते ने बाहरों चीज लैके आए, बेटे बेटियां करीब आ गए। फरमाते ने जदों चीज वंडनी है तो इब्तिदा बेटी तो करो। बड़े नाजुक दिल धीआं दे होंदे ने, पुत्रां नू पहले देख के ते अच्छियां चीजां वंड के ते फिर बेटी वाल तवज्जो करना है ना, पहले बेटी नू देनी। अजकल ते कई लोग कहते हैं थोड़ा जिहा हाथ छिकते इस वजह तो रखते हाँ कि बेटी जदों ससुराल जाएगी पता नहीं हालात कैसे होंगे, तो इस वजह तो इत्थे भी थोड़ा जिहा छिक के रखते हैं कि थोड़ी जी ना वो मुश्किल जिंदगी गुजारन की आदि हो जाए। मैं कहना है ना भाई ना, ये तेरी गलत सोच है। अपने घर विच बेटी नू इतना सुकून दे ना। वो किसी ने अपनी मंगेतर नू पुछया सी कि ये दस के क्या तेरा बाप मैनू जहेज विच नवी गड्डी दे सकदा है। तो बेटी नू क्योंकि बाप ने रखिया सी बड़े लाड नाल, तो बेटी ने ना अपने बाप दा लाड और उसकी मुहब्बत की बिना ते किया सी, तू गड्डी की गल करना है, ये दस मेरा अब्बा ते जहाज भी दे सकता है, तेरा अब्बा एयरपोर्ट बनवा सकता है जिदे ते उतरेगा। तो बाप अपनी बेटी नू घर में सुकून दे। और देखो बेटा नेमत है और बेटी रहमत है। बेटा नेमत है और बेटी, मैनू किसी ने पूछा सी मौलवी जी ये बेटी नू रहमत क्यों किया। मैं किया मेरे भाई मैं ज्यादा तो बात नहीं करता, लेकिन इतना जरूर दसांगा, वो बंदे वेख लै कि जिन्हां दे बेटे जवान होए, बेटियां ते खर्च किया, पढ़ाया, फिर शादियां होईयां, फिर नूहां बेटियां ते काबज हो गई, फिर उस पुत्र को वक्त नहीं कि बाप को बह के थोड़ी बात कर सके। एक घर के अंदर साडे इस रावलपिंडी के अंदर एक घर के अंदर एक फैमिली रहिंदी, और चंद दिन पहले फोन ते उन्होंने मैनू दसिया तो बड़ा अजीब जिहा महसूस होया। कहते ने कि 4 महीने हो गए ने असां अपने पोतरे की शक्ल नहीं देखी, क्योंकि नूह नहीं देखी। जदों बुढ़ी बुढ़े का इतना भी हक न रहे तो फिर उस बच्चे को सोचना तो चाहिए ना कि जो अपनी मां बाप का दुख देख के भी चुप है। क्यों? वो कहता है जी बीवी कहती है कभी तू मिलाया तो मैं ना छड़ के चली जा।
خیر اس معاشرے اتنے دکھ نے صرف اسلام دی دوری دی وجہ، اس معاشرے اتنیاں ٹینشناں نے صرف اسلام دی دوری دی وجہ۔ اگر اسی اسلام دے قریب آ جاندے تے اج یہ پریشانیاں نہ ہوں، اگر اسی اسلام نو اپنی زندگی وچ لے آندے تے اج یہ پریشانیاں نہ ہوندیاں، اگر ماں باپ دا او مقام جو دین نے دسیا ساڈی نظر وچ ہوندا تو اج بیٹے اس طرح دے معاملات نہ کرتے۔ تو میں کہیا سی کہ جدوں بیٹے دور ہو جاندے نے تے تیرے پیر دبان والا بھی کوئی نہیں ہوندا، تے بیٹی دی شادی ہو گئی ہے تو ہے بھی اپنے گھر، لیکن پھر بھی نہ وہ وقت نکال کے آندی ہے، ہانڈی پکاندی ہے، کپڑے دھوندی ہے، تے جدوں بیٹی دوجے گھروں آ کے تیرے منہ چ نوالے پائے نا، پھر سمجھ آئے گی کہ دین نے رحمت کی۔ اور وہی بیٹی کہ جس بیٹی دے پیدا ہون تے تو منہ بنایا سی، اج وہی دھیاں ماں پیو نوں سامنے۔ تو اسلام نے جہالت دے اندھیرے مٹائے، اسلام نے نور دے اجالے پھیلائے، اسلام نے ہدایت دا نور عطا فرمایا، اسلام نے دسیا کہ دین کیا ہے، اسلام نے دسیا کہ شریعت کیا ہے۔ آج اسی پڑھے لکھے لوگ ہاں لیکن انسانیت تو واقف نہیں۔ کسی شاعر دی کو ربائی ہے، وہ کہندا ہے کہ روشنی کا کچھ نہ کچھ امکان ہونا چاہیے، روشنی کا کچھ نہ کچھ امکان ہونا چاہیے، بند کمرے میں بھی روشن دان ہونا چاہیے۔ اور اگلا شعر بڑے توجہ نال سنیو، کہندا ہے وہ جو ان پڑھ ہیں چلو حیوان ہیں تو ٹھیک ہے، وہ جو ان پڑھ ہیں چلو حیوان ہیں تو ٹھیک ہے، ہم پڑھے لکھوں کو تو انسان ہونا چاہیے، ہم پڑھے لکھوں کو تو انسان ہونا چاہیے۔ کچھ عرصہ پہلے میں ایک محفل وچ گیا تو محفل شادی دی سی، بیان ہویا، اس تو بعد جب کھانے دی باری آئی تو بہت عالیشان انتظام سی، لوگ ہر معاملے ہون تے شادیاں تے نہیں ہون تے کل تے بھی لوگ اپنی دولت کی نمائش کرتے، کل تے بھی اتنیاں ڈشاں بنائیاں جاندیاں نے، دولت مند طبقے نے غریب دی بیٹی دی ڈولی مشکل نہیں کیتی، غریب دا جنازہ بھی مشکل ہے، بہت مشکلات ہو گئی ہیں۔ اجے تے اللہ دا شکر ہے کہ شریعت نے قبراں دی سجاوٹ تو منع کیتا ہے، نہیں تے امیر تے قبر دے کتبے بھی سونے دینا۔ بڑا عجیب جہا مسئلہ ہے یار ساڈا، اسی ہر حال وچ اپنی دولت دی نمائش کرنا چاہیے، ہر حال دے اندر جتھے موقع ملے اتھے دولت دی نمائش کرتے۔ تو خیر کھانا جدوں لگ گیا، بہت اچھا انتظام سی، لوگ کھانا کھا کے چلے گئے۔ کچھ امیراں دا ایک مزاج ہوتا ہے کہ وہ ادھی بوٹی لازمی بچا، رزق کی توہین ہے، یہ کوئی امیراں دی خوبی نہیں، یہ پڑھے لکھے لوگاں کی جہالت ہے، یہ رزق کی توہین ہے کہ ادھی بوتل پی کے بچا دینا جناب فیشن۔ اگر ادھی پینی ہے نا تو پین تو پہلے ادھی بوتل گلاس وچ پا کے نال لوا لینا، ضائع نہ کرو۔ نبی پاک فرماندے نے جو سمندر دے کنارے تے بھی بیٹھ کے وضو کرتا ہے نا، انہیں بھی احتیاط نال پانی استعمال کرنا ہے، زیادہ وہ بھی نہیں کر سکتا، یعنی پانی دے ضیاء کو بھی منع کیتا گیا۔ آسٹریلیا دے اندر ایک پانی دیاں بوتلاں بنانے والی کمپنی ہے، تو اس کمپنی نے بوتل دے ہر ڈھکن تے نال ایک چھوٹا جہا کاغذ لگایا سٹیکر، جدی اتنے میرے نبی پاک دی حدیث کا ترجمہ انگلش میں لکھا ہے کہ پانی ضائع نہ کرو۔ ہے کائنات دا ہر ملک ہر قوم اور جدوں مثال تلاش کر دی ہے کہ انہوں خیرات مدینے والے آقا کو۔ امریکہ دی کی یونیورسٹی نے بچیاں نے جدوں اتھوں اپنا کورس مکمل کیتا اور انہوں نے شیلڈ اور اسناد جدوں دینیاں سن، تو دن کے جدوں انہوں نے شیلڈ دین واسطے سپیشل قسم دیاں ٹوپیاں بنائیاں گئیاں، تو انہاں ٹوپیاں دے اوپر نبی پاک دی حدیث کا ترجمہ لکھیا گیا کہ پرافٹ محمد کہندے نے ایک باپ اپنی اولاد نو جو سب تو بڑا تحفہ دیندا ہے وہ علم دا تحفہ،
یعنی کائنات جدوں بھی چکر لگا کے آئے گی نا انہوں ہر اچھی بات واسطے مدینے والے آقا دی چوکھٹ دے اور ساڈی اور نبی نے لیکن اسی بات منن واسطے کیتا ہے۔ اللہ کریم میری آپ کی حاضری قبول کرے۔